بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال ہے جی سب دا؟ خیریت نال ہو، ٹھیک ٹھاک ہو؟ امید ہے تسی سب خیریت نال ہووگے، ٹھیک ٹھاک ہووگے، خوش ہووگے۔ میں ہاں محمد انصر تے تسی دیکھ رہے ہو پینڈو ولاگ۔ شروع کر رہے ہاں آپاں اپنا اج دا نواں ولاگ۔ تے جیہڑے جیہڑے اپنے چینل تے نویں آن والے آ، اوہناں اگے گزارش ہے کہ چینل سبسکرائب کر لو تے اپنی ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیو تے نالے اپنے پیاریاں دے نال شیئر کر کے اوہناں کولوں وی چینل سبسکرائب کروا دیا کرو۔ تے چلو جی چلدے آں، جا کے آپاں اج دا اپنا دن شروع کردے آں تے نال تہاڈے نال انشاءاللہ گپ شپ کردے رہواں گے تے نال تہانوں اج دا ماحول دکھاندے رہواں گے۔ تے چلدے آں، پہلے کردے آں ناشتہ نوشتہ، فیر جاواں گے کھیتاں چ تے نال انشاءاللہ تہانوں وی رکھاں گے اپنے۔ چلو جی ملدے آں فیر۔ ماشاءاللہ جی، سورج نکلن لگا وا، ہلکی ہلکی روشنی سورج دی باہر آ رہی آ۔ تے ماشاءاللہ منظر دیکھو تسی۔ تے چلو ہن آپاں چلدے آں تھلے، جا کے کریے ناشتہ نوشتہ۔ سورج نکلنے دا منظر تہانوں دکھا دتا، امید ہے کہ تہانوں چنگا لگیا ہووے گا۔ کتھے کتھے تسی ایداں دا منظر تہانوں دیکھنے نوں ملدا، کمنٹ کر کے تسی لازمی دسیو۔ لو جی، الحمدللہ آپاں پہنچ آئے مربے۔ تے ایدھر ہو رہی سپرے جھونے نوں۔ ایہہ کاہدے توں آ؟ گھاہ توں؟ اچھا اچھا، ایہہ جھونے دے وچ ہو جاندا نا گھاہ، تے اوہ جھونے نوں فیر ودھن نہیں دیندا۔ گھاہ ساڑنے واسطے سپرے کیتی جا رہی۔ سورج ایویں تھوڑیاں تھوڑیاں اکھاں دکھا کے واپس ہو گیا۔ جھونا دیکھو ماشاءاللہ بوٹا بنانا شروع ہو گیا۔ تے آہ دیکھو وچ گھاہ جیہڑا نا کافی جگہ تے ہیگا۔ گھاہ ختم کرنے واسطے ہو رہی ہے سپرے، تاکہ جیہڑی خوراک وغیرہ پائی جاوے اوہ جھونے نوں لگے۔ تے گھاہ جیہڑا وا فیر جھونے دیاں جڑاں جیہڑیاں لکو لیندا، خوراک جیہڑی آ فیر جھونے نوں گھٹ لگدی اے تے گھاہ جیہڑی آ خوراک زیادہ کھچ لیندا۔ اگر ایہہ وڈا ہو گیا تے فیر ایہنوں ہتھاں نال کھچنا پینا۔ اس کر کے کوشش کیتی جاندی ہے کہ جنی دیر گھاہ چھوٹا چھوٹا وا، اونی دیر ہی ایہدے تے دوائی دوئی پا کے نا تے ایہنوں ختم کر دتا جاوے۔ چلو، آپاں وی ہن اپنی ڈیوٹی کر لئیے پوری۔ ہاں جی، اج فیر پٹھے وڈھدیاں وڈھدیاں اپنا کم ہو گیا۔ انگلی تے لگ گئی داتی تے انگلی ہو گئی خونو خون۔ کوشش کیتی ہے تے لیکن ہالے خون نہیں رکدا پیا۔ اوئے، ہن درد ہونا شروع ہو گئی آ۔ چلو ہن ایہدے تے کوئی چیز بنھدے آں تے کم پورا کردے آں۔ بس خون رک جائے نا تے فیر تے گھر جا کے کوئی پٹی پُٹی کر لاں گے۔ چلو کوشش کردے آں کچھ نہ کچھ۔ لو جی، وڈھ تے ہو گئے آ۔ آہ دیکھو، ایڈی وڈی پنڈ بن گئی تے ہن ایہہ چکائے گا کون، سمجھ نہیں آ رہی۔ بنا دیکھے بس وڈھ وڈھ کے رکھی تے گئے تے ہن ہو گئے آ بھارے۔ ہن لجانے تے ہے، پہلے ٹرائی ماردے آں آپ ہی، اگر چکے جاندے آ، نہیں تے فیر کسے نوں دیکھ کے بلانے آں کہ چکا دیوے۔ اللہ دا نام لینے آں تے شروع کردے آں، کوشش کر کے دیکھدے آں۔ لو جی، فیر اوکھے سوکھے ہو کے چک ہی لئی آ۔ آہ دیکھو، ہے تے بھاری آ، لیکن فیر لے کے تے جانی سی۔ میریاں اکھاں پتہ نہیں تہانوں نظر آ رہیاں کہ نہیں آ رہیاں۔ چلو ہن چلدے آں، باقی کچھ رستے چ گپ شپ کراں گے تے باقی انشاءاللہ گھر جا کے کراں گے۔ پنڈ بھاری اے تے ہن ایہنوں پہنچا لئیے اک دفعہ۔ لو جی، تے واپسی تے آپاں پنڈ وی پہنچ آئے آں۔ بدل ہوئے ہوئے آ تے چل کے فیر مٹی نال تھوڑا جیہا پنگے پُنگے لینے آں، پٹھے پُٹھے کتردے آں تے ہور جیہڑے کم کرن والے آ اوہ کر لئیے، نال نال انشاءاللہ گپ شپ کردے رہواں گے۔ فی الحال پہنچ لئیے گھر۔ فیر کم کردیاں کردیاں چ مینہ نے پنگا پا دتا۔ پیا تے ہلکا ہلکا ہی اے، چھوٹی چھوٹی پھوہار ہلے وی گردی پئی اے۔ آہ ساری مٹی ایتھوں چک کے تے ایدھرلی والی سائیڈ تے پائی اے، ایہہ والی۔ کچھ ہتھیار ہلے وی ایتھے پئے آ تے کچھ ہن گھر چھڈ چھڈ آندے آ۔ ایہنوں کوئی سدھی سدھی کیتا۔ ہن کردے آں ریسٹ، کیونکہ گارا ہو گیا باہر، ہن مٹی چک نئیں ہو رہی۔ تھوڑی ہوا ہوا چل کے تھوڑی جیہی خشک ہو جائے گی تے دوبارہ ہور سٹاں گے اندر۔ اج موسم دسیا تے ہے سارا دن ایداں ای خراب خروب جیہا۔ مجھاں اوہ سائیڈ تے بٹھائیاں ہوئیاں۔ بارش نے نا کم روک دتا، نئیں تے اج موسم ٹھنڈا سی، ہوا چلدی پئی سی تے کم سکون نال ہوئی جاندا سی۔ نئیں تے اینی گرمی لگدی سی، اینا کم نئیں سی ہوندا۔ آہ ساری ایدھروں لگ کے ایتھے تک مٹی سٹی آ۔ چلو، جو اللہ پاک نوں منظور، اج اینا ہونا سی، اینا ای سہی۔ ہن چلدے آں گھر، جا کے نہا دھو کے تے ریسٹ کردے آں۔ میں تہانوں اپنے پیراں دا حال دکھانا۔ ایہہ دیکھو، مٹی دے نال ایداں ہو گئے جداں چٹیاں جراباں پائیاں ہوندیاں۔ چلو جی، چلدے آں فیر، انشاءاللہ گپ شپ کراں گے شام نوں، نالے دیکھاں گے کی بندا اج ماحول، بارش رکدی یا نئیں رکدی۔ اللہ خیر کرے، جو ہونا اللہ پاک دی مرضی نال ای ہونا۔ ریسٹ کرنے توں بعد فیر ہو گیا کم the time. تے چلو چلدے آں اللہ دا نام لے کے، جیہڑا کم بقایا اوہنوں کردے آں۔ کوشش کردے آں کہ اج ایہہ کم ہو جائے ختم۔ چلو جی، چلو جی، اللہ دے حکم نال کم دوبارہ شروع کرتا۔ ایہہ لو، آہ کھڑا اپنا ٹرانسپورٹ سسٹم۔ ایہہ تھوڑیاں تھوڑیاں ایتھے وی سٹیاں تے کچھ اوہ سٹ دتی اے، ایتھوں چکی اے۔ جتھوں جتھوں مٹی دا رنگ تھلوں چینج ہویا، کیونکہ بارش دی وجہ توں اتوں اتوں تے گلی ہو گئی، تھلوں تھلوں فیر سکی نکل ای آندی۔ اک دفعہ کر لئیے کم ختم۔ ہلکی ہلکی پھوار آ تے مرغی دیکھو کھرلی دے تھلے لک کے کھڑی آ بارش توں بچ کے۔ صبح وی جدوں بارش آئی سی، اودوں وی ایتھے کھرلی دے تھلے بیٹھی سی۔ ایہدے نال دا مرغا آہ پھردا پیا۔ ایہہ اج جتھے میں بیٹھا، ایہنے ایتھے آ کے بیٹھنا سی۔ میری وجہ توں ہن ایہہ جگہ کوئی ہور لبھن ڈیا۔ چل چل، اندر ہو جا، کچھ نئیں ہوندا۔ لنگھ جا، لنگھ جا، شاباش۔ لنگھ جا، لنگھ جا، لنگھ جا۔ چلو، اوہنے وی جگہ لبھ لئی آ بارش توں بچنے واسطے، تے اسیں وی لبھ لئی آ۔ ہن ویٹ کردے آں جنی دیر بارش چھوٹی چھوٹی رکدی اے تے کم دوبارہ شروع کریے۔ بارش تے چکڑ تے اتوں پٹھے پانے، کم خراب جیہا ای آ۔ لو ماشاءاللہ کھان لگ گئیاں۔ اوہنوں تے پسند آ گئے، ایہنوں ہلے صحیح طرح پسند نئیں آئی۔ تھوڑے جیہے کھا لیندی اے، ایدھر اودھر دیکھ لیندی اے، فیر تھوڑے جیہے کھا لیندی اے۔ تے اوہ تاں ماشاءاللہ مزیاں نال کھان لگ گئی آ۔ نہ کر، نہ کر، کھا لے ایہناں نوں۔ پتا نئیں کی چکر اے، ایہنوں پسند نئیں آیا شاید۔ ایہہ وی ماشاءاللہ کھان لگ گئے آ۔ چلو، اوہنے کھا لین تے فیر ایہناں نوں دوبارہ پاواں گے۔ اونی دیر کردے آں ویٹ تے ریسٹ۔ مجھ چون the time ہو گیا جی۔ اس توں پہلاں کہ کٹا جلدی سارا ددھ پی جائے، ایہدے کول جلدی جلدی چھڈائیے تے ددھ چو لئیے، کیونکہ ایہہ ہو گیا ہن وڈا تے فیر ایہہ دندیاں وڈھ دیندا۔ چلو ہن میں مجھ چو لاں، فیر گل تے۔ شاباش، شاباش، شاباش۔ انتظار کردے کردے نھیرا ہو گیا، لیکن بارش نئیں رکی۔ اج دا ولاگ کردے آں آپاں ایتھے ای ختم، کیونکہ نھیرا ہو گیا ہن کی۔ تے آپاں ملاں گے اگلے ولاگ چ۔ اودوں تک اپنا بہتا بہتا خیال رکھیو، خوش رہیو، ہسدے وسدے رہیو تے سانوں اپنیاں دعاواں چ یاد کردے رہیو۔ آپاں ملاں گے اگلی ویڈیو چ انشاءاللہ۔ تہاڈے واسطے چنگی توں چنگی ویڈیو لے کے حاضر ہوندے رہواں گے۔ اپنی بالٹی وی ہلے ددھ والی ایتھے ای پئی آ۔ تے چلو ہن چلدے آں گھر، اللہ خیر رکھے۔ باقی دا کم کراں گے صبح نوں۔ بس اینی کو مٹی رہ گئی اے جیہڑی پئی آ، تے کوشش کر کے وی کل نوں ختم کراں گے۔ چلو جی، ملدے آں اگلی ویڈیو چ۔ اودوں تک رب راکھا، اللہ حافظ۔ اپنیاں دعاواں چ یاد رکھیو۔